اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ نین میرے یار دے، ہائے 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 نین کیسے ہیں یار دے، ہائے نین کیسے ہیں یار دے، ہائے نین میرے یار دے، ہائے نین کیسے ہیں یار دے، ہائے نین میرے یار دے۔ مینو سوز چوں نہ کڈو کدی، حیات انج لنگ جاوے جی، مینو سوز چوں نہ کڈو کدی، حیات انج لنگ جاوے جی، مینو سوز چوں نہ کڈو کدی، حیات انج لنگ جاوے جی، حیات انج لنگ جاوے جی۔ سونی چرچے تاڑی سکھا دینے، سونی چرچے تاڑی سکھا دینے، سونی سونے چرچے تاڑی سکھا دینے، سونی چرچے تاڑی سکھا دینے، سونی چرچے تاڑی سکھا دینے، ہائے نین میرے یار دے، ہائے نین میں قوالی کیسے۔ کے پسند نہیں کرتا، کیوں آقا جی پسند نہیں کرتے، آقا جی پسند نہیں کرتے، لیکن مجبور ہوتا ہوں قوالوں کے کوئی لفظ سنوں تو پھر وہ سوالی سننی پڑتی ہے۔ سبحان اللہ، کیسے کیسے لفظ قوال۔ نین میرے یار دے، ہائے نین کیسے یار دے، ہائے نین تیرے یار دے، ہائے نین تیرے یار دے، ہائے نین تیرے یار دے، ہائے نین کیسے یار دے۔ نائے دن کے نائے رات جی، نظراں دے نال پلاؤ جی، نائے دن کے نائے رات جی، نظراں دے نال پلاؤ جی، نائے دن کے نائے رات جی، نظراں دے نال پلاؤ جی، نظراں دے نال پلاؤ جی۔ میرے چاروں پاسے رہو تسی، میرے چاروں پاسے رہو
सीने विच रहे बरजीदा है कमाल बस जेड़ा ता है इश्क दा सीने विच रहे बरजीदा है कमाल बस जेड़ा ता है इश्क दा सीने विच जेड़ा ता है इश्क یہ تا کا दा لفظ بڑا جس کو لگ جائے اللہ دی قسم خدا کرے سب کو لگ جائے پھر مزے لوٹو خدا کی قسم ہاں نبی کے کرم کے تقاضے کیسے چلتے ہیں رہے برجیدہ ہے کمال بس جیڑا تا ہے عشق دا سینے وچ رہے برجیدہ ہے کمال بس جیڑا تا ہے عشق دا سینے وچ جیڑا تا ہے عشق دا سینے وچ شالا ود دی جاوے تپش صدا شالا ود دی جاوے تپش صدا شالا ود دی جاوے تپش صدا ہائے نین میرے یار دے ہائے نین میرے یار دے ہائے نین کیسے یار دے ہائے نین میرے یار دے ہائے نین کیسے یار دے کدی آوے نا دل تے فضا رہے برجیدے او تسلی ہن کدی آوے نا دل تے فضا رہے برجیدے او تسلی ہن رہے برجیدے او تسلی ہن روی آسینے نا دے سائے وچ روی آسینے نا دے سائے وچ روی آسینے نا دے سائے وچ ہائے نین میرے یار دے ہائے نین میرے یار دے ہائے نین کیسے یار دے اس تادا سوز میرا لائے ہر رنگنو کھاتے وکرائے اس تادا سوز میرا لائے ہر رنگنو کھاتے وکرائے ہر رنگنو کھاتے وکرائے لگدائے اکھیاں دے نال جی لگدا